بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل یوٹیوب فیملی، امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں وی فٹ فاٹ آں۔ ہاں جی، افطاری وغیرہ، سحری وغیرہ اسیں کر لئی سیگی، ٹھیک اے۔ تے باقی ہن کم شم کر رہے سی۔ میں کہیا چلو سحری دا تے ولاگ نئیں بنایا، اوہ مما دے چینل چ تہانوں مل جائے گا سحری دا ولاگ۔ تے جیہڑا ہے نا افطاری دا اسیں آپدے دے وچ ہی بنا لاں گے، ٹھیک اے۔ باقی جیہڑا کم شم کر رہے سی، اوہ تہاڈے نال شیئر کر رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پودے پتا نئیں کداں۔ ایہناں دوواں دے وچالے تھوڑے اوراں۔ کوئی نئیں۔ ہاں جی، آہ ساڈے ببر شیر نوں۔ فل دلیر نوں۔ جی مما ماشاءاللہ سارا کم مما کی اک واری کرن نوں پھردی۔ آہ پھڑ نا منجا میں ڈاہنی آں، پھڑ لائی آ۔ شیرو سمبا۔ ماشاءاللہ جی صلح ہو گئی اے۔ ایہہ باہر سٹی سی، ٹٹ گئی، پتا نئیں۔ پاپا نوں پتا۔ شیرو دے کم چل پئی۔ آیا شیرو، شیرو آیا۔ ہن دیکھیے سمبا کول جائے گا۔ جا سمبا کول جا۔ چل سمبا نال کھیڈ۔ ایہنے کی کیہا؟ سمبا نال کھیڈ۔ ہاں سمبا۔ نا۔ سمبا دے دندیاں وڈھدا۔ نا۔ سمبا کہندا مینوں چھیڑے۔ لے سمبا یار، توں وی کی یاد کریں گا۔ اوہ دیکھ کداں کھڑوتا۔ سمبا نا، سمبا نا۔ آ لے۔ سمبا، سمبا، ارے آ۔ ایہہ وی تیرا یار آ اوئے۔ ہاں جی، ماشاءاللہ جی، جانوراں نوں باقیاں نوں پٹھے پُٹھے پا دتے نیں۔ لے، آہ چیک کرو۔ کپڑے میرے خراب کر تے نا۔ سمبا نوں روٹی پائی سی کہ نئیں؟ پائی۔ میرے کپڑے خراب۔ شیرو۔ چنگی طرح ایہنے کپڑے میرے خراب کر تے۔ چلو مبارک ہووے۔ پٹھے پا لا تے نہا نُہو لا۔ آ سمبا آ جا توں۔ سمبا نے وی تے لینا آپدا یار، مینوں بڑا چر ہو گیا۔ اوہ نہ لڑدا، اوہ کہندا کاہتوں سمبا کول آؤندا۔ توں ہتھ منہ چ لانا میرا، ہیں؟ ایہہ وی میرا، ایہنوں وی میں پالیا وا باؤ، ایہنوں وی میں پالیا شیرو، ایہنوں وی میں پالیا۔ دیکھ غصہ آؤندا اوہنوں۔ بھائی چھیڑن نئیں دیندا شیرو۔ دیکھ آ۔ لے چیک کرو کم۔ پرے ہو جا کہندا ایہدے کولوں۔ ہاں سمبا، سمبا۔ پرے جا کے آ گیا۔ جانور جیہڑا وی آ، تے دا بھاویں پرندہ وا، بھاویں جانور آ، ٹھیک اے۔ تے ماشاءاللہ شیرو دے کم وی چیک کرو تے سمبا دے کم وی چیک کرو۔ سمبا نے اوہدے گلے توں پھڑ لیا۔ جا۔ اوہ لاڈیاں کردا سمبا، کیہڑا کجھ کہندا۔ ہاں جی، ہن باقی کم شم کردے آں تے فیر تہاڈے نال ملدے آں۔ سمبا نے کھا جانا۔ ہٹ سمبا، ہٹ۔ ہور یار ہو گیا۔ اوہ وی مارن آؤندا بھائی، میں نئیں مار سکدا۔ اودھر دا ہی۔ ہاں۔ کی کرے گا سمبا؟ سمبا تاں کہندا اوہنوں اج کھا لواں۔ کچھ پیا سمجھیا۔ اوہ بکری دے منہ چ کھوہ لیا آ۔ آواز ماری شیرو نوں۔ شیرو آ جا۔ سمبا کہندا اوہنوں کیوں سددا؟ اوہ کہندا اوہنوں کاہتوں سددا، اوہ کہندا اوہنوں۔ آ گیا۔ اوہ وی آ گیا۔ آ تینوں میں دسدا۔ شیرو اتے بہہ جا ایہدے۔ سمبا دے اتے بہہ جا۔ سمبا کہندا کھیڈاں۔ آ جا۔ آہ کیٹ فیڈ آ ایہناں دی، ایہناں نوں پائیے کیٹ فیڈ ایہناں دی۔ بسم اللہ۔ چلو بھئی، شاباش۔ شیرو صاحب کلے ای شیر آ۔ تھوڑی باہر تے پا دینا سائیڈ تے۔ مانو، آ لے، مانو۔ آہ تھلے وی پا تی آ، کھا لا توں۔ توں ہاں کھادا۔ آہ شیرو نوں باندر نے چھلیا سیگا۔ شیرو دی تے باندر دی لڑائی ہو گئی سی۔ اسیں گھر نہیں سیگے، سارے شہر گئے ہوئے سیگے۔ پچھے شیرو تے باندر جیہڑا دوویں لڑ پئے۔ بھائی شیرو نے تاں بہتا سامان کھا لینا اوئے۔ شیرو سپیڈ 120 دی آ۔ شیرو نوں تھوڑا چاہیدا یار، ایہناں دوواں نوں بہتا ملی جانا چاہیدا۔ آہ دیکھو کنی پیاری ہوئی پئی بلی۔ ہاں جی جی، ہن ملدے آں تھوڑی دیر تک، کم بڑے نیں۔ ہن پٹھے کتریے۔ ہاں جی، ماشاءاللہ جی، پٹھے آ گئے آ۔ ہن پلی وچھا لاں گے، فیر کتراں گے۔ چکے نوں ماڑا گھما دے۔ ہاں جی، ماسا پٹھے لئے نیں چک کے تے شیرو صاحب ساڈے پیراں چ، ٹھیک اے۔ تے ایدھروں ماشاءاللہ۔ پٹھے ہن مکس وغیرہ کر کے فیر جیہڑا ہے گاواں لیا کے ایتھے بنھ دیاں گے، ایداں ہی آ۔ ہاں جی جی، ایدھر مہاج صاحب جی پٹھے مکس کرن لگ پئے نیں، ٹھیک آ۔ ہن جانور زیادہ نیں تے پٹھے زیادہ پیندے نیں ماشاءاللہ۔ دندالی نہیں ہیگی تے ایس لئی اسیں جیہڑا نا بھولے دا استعمال کر لئی دا۔ بھولے دا۔ ہیں؟ بھولے دا۔ بھولا، بھولا۔ بھولا کہہ لا، بھولا کہہ لا، جو وی کہنا کہہ لا۔ صحیح۔ ہاں جی جی، ہن مما دے نال جی کرا رہے آں افطاری دی تیاری۔ ٹھیک آ، تے اماں جی نے سانوں لا تا اے سارے جی، اور آلو کٹو، آلو، آلو۔ تے اسیں جی آلو کٹ رہے آں۔ ٹھیک اے جی۔ جلدی جلدی رل کے کم کری دے آ۔ وچ ہور آلو پاؤنے؟ ایہناں نا گرم ہو نہ ہون۔ کچھ نہیں۔ سر، موٹے نہ ہون۔ گرم گرم کیتے تے پھکے جیہے ہو جاندے۔ ہاں جی جی، آلو کٹ کے رکھ تے نیں، ٹھیک اے، ہن آپاں کٹن لگے آں دال۔ میں ویہلی۔ چنیاں دی دال۔ تے تہاڈی آنٹی کلی کم نہیں کردی، میں وی بڑے کم کردا۔ کہندے آنٹی بڑے کم کردی، بڑے کم کردی۔ آنٹی دے نال ایہہ آنٹا وی بڑا کم کردا۔ ایہہ آنٹا وی بڑا کم کردا، آنٹی دا بچہ۔ میں کہیا چل آپدے بیٹے the help لے لواں، تھک ہو جاندا وا۔ اج ہوندا وی منہ ڈھلا جیہا ہویا، روزہ لگدا سویرے ہی طبیعت نہیں صحیح سی۔ اج میرے پت دا روزہ لگ گیا۔ کچھ نہیں۔ رکھنا نہیں۔ اماں کہندی رکھنا کہ نہیں رکھنا؟ شیراں دے ایڈے ہوندی ہوندی، کچھ نہیں ہوندا۔ میں کہیا جے چھڈتا تے وچوں کم خراب ہو جانا۔ چھڈنا تاں ہے ہی نہیں نا۔ دوائی لینی آندی آ کے۔ سویرے گولیاں کھادیاں سی، ایہنوں کہیا کھا لا، ایہنے کھادی نہیں۔ کھادی سی میں۔ اچھا۔ جی۔ بس جی، میں ہن بنا لاں شربت۔ توں شربت بنا، میں چٹائی وچھاوے۔ میں بناؤن لگا جام شیریں۔ کٹو۔ ہاں جی، ماشاءاللہ جی، شربت اپنا بن گیا۔ ہن اپنا تھوڑا جیہا کم رہ گیا۔ اور ہے نا، کداں وچ کی کی نظر آ رہیا؟ کیوں ہن بھائی، اج کل توں نویاں نویاں چیزاں بناؤندا پیا، ہے نا؟ اور ہے تے ادوں دی غور غور نال ویکھی جاندی، کہندی پتہ نہیں کی بناتا اوہنے، ہے نا؟ سوچی پئی ہے نا۔ میں کہیا جلدی جلدی کم نبیڑ لئیے۔ ہاں جی، ایہدے وچ پایا جی اسبغول دا چھلکا، جام شیریں، چینی تے پانی پا کے اسی بنا لیا۔ ہاں، پانی توں بغیر تاں بننا ہی نہیں سی۔ ہاں جی، یہ میٹھا پانی بنایا ہے، یہ میٹھا پانی بنایا ہے، میٹھا۔ ایہہ پایا، اوہ۔ عمر کتھے گیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کاہلی چ دعا بھل گئی۔ اللہم انی لک صمت۔ آ لو، عمیر، اماں، لو جلدی جلدی۔ آ جاؤ، بس کرو۔ ہائے، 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 ہائے۔ ماشاءاللہ جی، دوسرا انڈا پیکاک ہمارے دا لبھ گیا، ماشاءاللہ جی۔ دھوڑ دھوڑ کیتی پئی ایہناں نے اندر۔ ٹھیک ہے، باہر ایہناں نوں بند بند کریے۔ میں تاں اج سوچن ڈیا سی، میں کہیا ایہناں نے فرسٹ روزے دتا وا، ہن تک آنڈا کیوں نہیں دتا، کیوں نہیں دتا، کیوں نہیں دتا؟ تے ماشاءاللہ اج اللہ پاک دے کرم نال دوسرا انڈا مل گیا۔ ٹھیک ہے، ایہہ دو جیہڑے انڈے آ نا، اج دے اج ایہناں دے ہیچری چ رکھدے آں تے مڑ کے جیہڑا ویکھدے آں کنے دناں بعد بچے ہیچ ہوندے نیں، ایگ ہیچ ہوندے نیں، فیر دیکھدے آں تے فیر تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ باقی جیہڑا ہے نیں ٹرکیاں دے وی انڈے ہوئے ہوئے نیں، تقریباً تن توں چار انڈے اوہناں دے نیں، مرغیاں دے ہیگے نیں سارے، اوہ جیہڑا نا ہیچری چ رکھدے آں۔ فیر تھوڑی دیر تک ہن تہاڈے نال ملدا۔ انشاءاللہ جی، اینڈ تے جیہڑے دو موہراں دے انڈے رکھ تے، باقی آہ مرغیاں دے سارے انڈے رکھ تے نیں، ٹرکیاں دے وی رکھ تے نیں۔ تے ایدھر ماشاءاللہ تھلے دوسرے انڈے جیہڑے پہلے، ایہدے وچ وی کچھ جیہڑے ہیگے نیو نیں، کچھ پہلے نیں، تن نیو نیں، ٹھیک آ، تے باقی پرانے نیں۔ تے ماشاءاللہ جی اپنی انکیوبیٹر جیہڑا تیار آ۔ تے ہن لاسٹ جیہڑے نا انڈے سی جیہڑے رکھ تے نیں، ہن ایہہ توں بعد جیہڑا ہے جدوں ایہہ بچے نکلن گے، اوس توں بعد ہی باقی ایگ رکھاں گے۔ ہاں جی جی، ہیچری دے وچ ایگ وغیرہ رکھ تے سی تے اللہ پاک خیر کرے، انشاءاللہ 15 تاریخ تک اپنے جیہڑے ہیگے باقی ایگز چوں بچے نکلنا سٹارٹ ہو جان گے، یعنی کہ ایگ ہیچنگ ہون لگ پینی انشاءاللہ، انشاءاللہ۔ تے باقی ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو اپنا تے اپنے وڈیاں دا بہت سارا خیال رکھو، آنڈیاں گوانڈیاں دا تے ضرور رکھیا کرو، ٹھیک ہے جی۔ تے باقی ماشاءاللہ جی، میرے لئی تاں بہت پیارا رمضان دا مہینہ چڑھیا، بہت پیارا، برکتاں بہت پئیاں نیں ماشاءاللہ۔ اللہ نے جو سوچیا نہیں سی، اوہ وی عطا کرتا۔ اللہ پاک خیر کرے۔ انشاءاللہ نیکسٹ، انشاءاللہ اللہ تعالیٰ ایداں ہی کامیابی دی سیڑھی جیہڑی ہیگی آ، چڑھاوندا رہے گا، چڑھاوندا رہے گا۔ انشاءاللہ اللہ تعالیٰ زندگی دے ہر موڑ تے ہر کسے نوں کامیاب کرے، سانوں وی کامیاب کرے جی، آمین۔ تے اجازت دیو، اللہ حافظ۔